السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا۔ ولا تمش في الأرض مرحا إنك لن تخرق الأرض ولن تبلغ الجبال طولا۔ اللہ رب العزت فرما رہے ہیں سورہ بنی اسرائیل آیت نمبر 36 اور 37۔ وَلَا تَقْفُ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٍ، نہ کھڑے ہو جائیں آپ کسی ایسی بات پر جس کا تمہیں علم ہی نہیں ہے، اس پر اعتبار نہ کریں۔ ان السمع والبصر، بے شک کان اور آنکھیں، والفؤاد اور دل، کل اولئک کان عنہ مسئولا، ان میں سے ہر ایک چیز کے بارے میں قیامت کو سوال کیا جائے گا۔ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، اور زمین پر اکڑ کر چوڑا ہو کر نہ چل۔ إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ، بے شک نہ تو زمین کو پھاڑ سکتا ہے اور نہ تو پہاڑوں کی بلندیوں تک پہنچ سکتا ہے، تو عاجزی سے چلنا چاہیے۔ ویسے تو نعمتاں بے شمار نے، لیکن اس مقام تے اللہ رب کائنات نے 3 عظیم نعمتاں کا تذکرہ فرمایا، اور انہوں نے تو پہلے علم دی اہمیت بیان کی تھی۔ کسی بھی چیز کے بارے چ جاننا، علم رکھنا، یہ انسان واسطے کامیابی کا ذریعہ ہے۔ بغیر مسئلے تو، بغیر علم تو گفتگو کرنی کسی بات کے بارے سے، یہ شریعت سانو اجازت نہیں دینی۔ اس واسطے آپ سرکار نے فرمایا کہ قیامت دیاں نشانیاں دے وچوں ہوئے گی کہ جاہل لوگ امام بن جان گے، لوگوں دے مقتدا بن جان گے، جنہیں کو علم ہی نہیں ہوئے گا، تو آپ بھی گمراہ ہوں گے تو لوگوں نے بھی گمراہ کریں گے۔ اللہ
وہ کسی مولوی صاحب کو کسی مسئلہ پوچھا، کہنے لگا جی وضو تو بغیر نماز ہو جاتی؟ اچھا یہ نا حقیقت مینوں میرا ایک وکیل ہے بہت بڑا، انہوں نام ہے اتنے بڑا، میرا انہوں نے تعلق ہے، یہ بھی جانتے ہیں انہوں نے مینوں آپ گل سنائی اپنے علاقے دے ایم این اے تے ادو وزیر سن وفاقی، نام لینا ہوں میں مناسب نہیں سمجھتا، یہ سارے سیاستدانوں کا یہی حال ہے الا ماشاء اللہ۔ ایک پنڈ چ فوت کی ہوئی، کچھ چودھری صاحب فوت ہو گئے، تے او وزیر صاحب اتنے پہنچے اپنے علاقے دے ایم این اے، پرانی گل ہے، تے او وضو نہیں سی کیتا انہوں نے، جنازہ شروع ہو گیا، وہ کہتے ہیں بھی ان کا نام لے کر جنازے کے لیے بھی وضو ضروری ہوتا ہے؟ اگو بھی بڑا شکریہ سے جی آپ لوگوں کے لیے کیوں نہیں ضروری، آپ سیاسی لوگ ہیں، کام کار ہوتے ہیں، آپ ایسے پڑھ سکتے ہیں۔ اللہ اکبر، یعنی کہ یہ صورتحال ہے، یہ سچا واقعہ۔ اچھا وہ میں جی گل سنان لگا سر، وہ مولوی صاحب کو آ کے پوچھا حضرت صاحب وضو تو بغیر نماز ہو جاتی؟ تو مولوی صاحب تارے نہ بولے، تو بندہ کول بیٹھا سی جی اپنی عادت ہوتی ہے، مسئلہ پوچھا مولوی صاحب کو تو وہ بولتے نہیں، تو مقتدی صاحب پہلے ہی بول پہ، وہ چھتی نہ لاتے بھی ہو جاتی۔ مولوی صاحب نے بڑا غصہ آیا بھی تو یار مسئلہ میرے کو پوچھتا پہ تو تھوڑے جہا انتظار کرتا، کوئی صبر کر لینا، چل جی تو کہہ ہی دیتا بھی ہو جاتی تو کی دلیل ہے تیرے کو؟ آتا جی میں کئی باری پڑھی، میں کئی باری پڑھی، یعنی کہ اے سارے معاشرے کی حالت ہے۔ وہ انہیں کہا جی پٹھان جلدی جلدی گیا، جماعت کا ٹائم سی، سیدھا اللہ کو جماعت دے نال سیدھا ہی تو 5-7 منٹ لگے، جماعت پڑھ کے واپس آ گئے، انہوں نے کہا ارے آ گئے، انہوں نے کہا آ گیا، جماعت مل گئی، اور وضو کے چکروں میں پڑھتا تو جماعت نکل جاتی، تو میں نے کیا نہیں پیسے پڑھ لی۔ یعنی کہ یہ سارے علم کا حال ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ جس چیز کا علم نہیں تو ایویں اتنے کھڑے نہ ہو جائے کرو، علم بہت بڑی چیز ہے۔ مولانا یوسف صاحب نے نا جوال والے رحمت اللہ علیہ، تو میرے بزرگوں نے دیکھے ہوں گے سارے نے، بڑے نیک آدمی سی، ساڈے تو رشتے دار بھی سن۔ انہیں کتاب لکھی میرے کو پئی ہے، اس کتاب کا نام ہے مجموعۃ الرسائل، انہوں نے ایک واقعہ لکھا ہے علم دے بارے سے، یعنی کہ علم معمولی بھی انسان کو ہوئے نا تو کدی نہ کدی وہ بھی انسان کو فائدہ دے جاندے۔ وہ مچھلیاں دا ایک سی بکریاں دا چرواہا، تے وہ بکریاں چروا رہا سی، ایک دن ان کی ملاقات ہو گئی، پڑھا لکھا بندہ سی، کوئی گزر رہا سی، ایویں چند منٹ اندر کو کھلوتا تے انہیں 3 چیزاں دا علم اندر کو سیکھ لیا، 3 چیزاں دا، مذکر، مؤنث تے مخنث۔ مذکر کنوں کہندے نے، مؤنث کنوں کہندے نے تے مخنث کنوں کہندے نے، میل فیمیل تے ایک شیمیل وشاید، انہوں نے علم سیکھ لیا انہیں، حالانکہ معمولی بظاہر چیزاں نے۔ تے اس وقت دا بادشاہ سنہری مچھلیاں نو بڑا پسند کرتا سی، ظاہر بادشاہ انعام و کرام دیندے نے، انہیں ایک مچھلی لبھی بڑی پیاری سونی تے سنہری، تے ویکھیا دل خوش ہوندا سی، بادشاہ دے کول چلا گیا تے اجازت لے کے جدوں دیواری آئی تے پیش ہویا، کہتے جی بادشاہ سلامت، اے بڑی پیاری مچھلی میں تھوڑے واسطے تحفہ لے کے آیا۔ تو بادشاہ نے مچھلی قبول کی تھی، بڑا خوش ہویا۔ اس وقت دا جرا سکہ سی ان دے مطابق انہیں کیا کہ انہوں 500 درہم بطور انعام دیتا جائے، 500 درہم۔ اچھا بات دفعہ یہ ہوندہ ہے بھی دین والے دا دل کھلا ہوندہ ہے، تو جرا کیشیر ہوندہ ہے نا، انہوں ایویں تکلیف ہوندی بھی نہ انہیں کولو دینا نہ لینا، وہ پھر آکھے گا نہیں جی نہیں اج کرو کوئی انہوں نے چاہیے جی بس یہ بندہ ٹھیک نہیں تھا جی، بھی جدوں مالک نے کہتا بھی دے تو تیرا تو کام نہیں لکھنا، تو کیشیر جرا سی نہ ہوگا سی بڑا دل چسد بغد والا، انہیں کہا یار نکی جی مچھلی 500 درہم لے کے جا رہے، کہتا بادشاہ سلامت اینو کوئی نہ جوڑا لے کے آوے، کہتا ہر چیز دا اللہ نے جوڑا بنایا ہے، تیرے کو جوڑا لے کے آوے انہوں پھر انعام دیا جا لینا دیو۔ تو بادشاہ کہنے لگا ہاں گل تو ٹھیک ہے، انہوں نے جا بھی جا جوڑا لے کے آ، کہتا بادشاہ سلامت، وہ جو لفظ بنے نا جان دی امان، اجازت ہوئے
تو میں گل کر سکنا ان کے کرو. کہنے لگا جی بادشاہ سلامت. اصل اندر گل یہ کہ یہ جی مچھلی میں لے کے آیا یہ جوڑا ہوں ہی کوئی نہیں. ایک ہوں مذکر ایک ہوں مؤنث. یہ نہ مذکر ہے نہ یہ مؤنث ہے, یہ تو ہے ہی مخنث. یہ جوڑا ہوں ہی کوئی نہیں. یعنی کہ علم کی بنیاد سے بہت تھوڑا جہا علم ہے. انہوں نے کہا یار گل دلیل نال کریا کرو. انہوں نے جب دلیل نال گل کی بادشاہ بڑا خوش ہوا. انہوں نے کہا 500 نہیں اس کو 1000 ابھی انعام دیا جائے. کنا 1000. وہ سر سے پانی بہ گیا. وہ 500 تو روکتا میں 1000 مل گیا. ایک تو یہ گل ثابت ہوئی بھی جہی چیز رب دینا چاہے انہوں کو روک سکتا. تے دوسرا بھی علم پاوے تھوڑا ہوئے ان کا فائدہ ہوتا ہے. تے اللہ تعالیٰ نے فرمایا بغیر علم تو تے بغیر جانن تو ایویں فتوی نہیں چھڑنے چاہیے. علم لازوال دولت ہے تے کم از کم بنیادی دولت انسان کو حاصل کرنی چاہیے. اگے اللہ نے فرمایا ان السمع والبصر والفؤاد, بے شک کان, آنکھیں اور دل, ان کے بارے میں قیامت کو سوال ہوگا. حالانکہ جسم کے اعضاء ہے اور بھی بڑے نے, ہاتھ ہے, پاؤں ہے, جگر ہے, بہت ساری چیزیں ہیں, لیکن اللہ نے ان 3 چیزوں کو نام لیا. کان اور آنکھیں اور دل, یہ 3 چیزاں مین نے. بندے نظر نہ آنا ہوئے تو بندہ ٹوئے چ ڈگ پوے نا چنگا بلا اکھاں ہون صحیح. تے جڑا بندہ ہونے نا بینا وہ ڈگ پوے تو انہوں سارے پھڑتے ہیں پھڑ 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 اب بچارا ڈگ پیا ٹوئے چ. تے جدیاں اکھاں ہون صحیح تے وہ ٹوئے چ ڈگ پہ تو نہ سے تو نظر نہیں آیا تو نہ سے. مطلب یہ آنکھیں بہت بڑی نعمت ہے. تے ایویں لوگوں نے نہیں کیا بھی جے اکھاں نے تے پھر جہان ہے, تو جے اکھاں نہیں تو پھر جہان ہی نہیں. ایویں 2 منٹ واسطے اکھاں بند کرے تو کچھ نظر نہیں آتا. تے اسی تا حد نظر بھی نہیں. اتنی بڑی اللہ دی نعمت ہے. اللہ کہندے نے ایویں انہاں اکھاں نال میری برائیاں نہ کردا پھر دنیا دے اندر, قیامت والے دن میں اندا حساب بھی لینا ہے. اے اتنی بڑی نعمت اکھاں دی نعمت ہے. ان دے نال رب دی نافرمانیاں نہ کریا کر, غیر محرم عورتوں نہ دیکھیا کر, غیر شرعی چیزاں نو انہاں نال نہ پڑھیا کر. اے اکھاں اللہ نے بنائیاں نے جہان دا نظارہ کرن واسطے, قرآن اور حدیث نو پڑھن واسطے. تو کئی بد وقت میں کالج چونکہ پڑھانا تمہیں پتہ ہے, میں بچوں لیکچر چ کہنا نا جو کئی گھروں آندے پڑھن واسطے تے دل دماغ خراب ہوتا ہے. کالے لگدیاں وہ اینکاں تے شیشے لا کے نا تے گھروں پڑھنا آندے نے تے چوکاں چرستیاں چ کالج سکول دے راہ تے کھڑے ہو کے تے لوگوں دے ماما بہنوں تک تک کے نا 12 بجے گھر دفع ہو جاندے نے تے گھر کہندے نے پڑھ کے آ گئے. میں نے کہا جس رب نے آنکھیں دی ہیں وہ آنکھوں سے اندھا بھی کر سکتا ہے. ڈرنا چاہیے. اللہ نے اس کے بارے میں پوچھنا. یہ اتنی بڑی نعمت ہے, حدیث میں چاند ہے اور صحیح حدیث ہے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا, ایک بندہ اللہ دے سامنے پیش ہوئے گا جن نے اکھ جھپکن دے برابر بھی اللہ دی نافرمانی نہیں کی تھی. نیک اللہ دے سامنے پیش ہوئے گا تے اللہ رب العزت فرمان گے اے میرے بندے جا میں تنوں اپنی رحمت نال معاف کر دیتے. تو بندہ کہے گا یا اللہ میں ساری زندگی تے سجدے کردا رہا, ساری زندگی میں رکوع کیتے, صدقات و خیرات کیتے, اللہ سونیا میری نیکیاں میرے سجدے میرے رکوع کتھے گئے؟ اللہ فرماندے نے آؤ پھر حساب کر لینے ہم. حدیث میں آندا ہے اللہ حکم دیں گے ایک ترازو قائم کیتا جائے, اس ترازو دے اندر ان دی سجی اکھ کٹ کے اتھے رکھی جائے گی اور دوسرے پلڑے دے اندر ساری زندگی دیاں نیکیاں نمازاں روزے ہر چیز وہ دوسرے پلڑے اندر رکھی جائے گی. انج کر کے جب ترازو نال تولیا جائے گا ساری زندگی دیاں نیکیاں وزن وچ گھٹ ہو جان گیاں, ایک اکھ جڑی وزن تو زیادہ ہو جائے گی. اللہ کہنے کے سونیا ویکھ ادھر تو ساری زندگی سجدے رکوع کر کے تے اس ایک نعمت اکھ دا ایک آنکھ کا حق بھی ادا
نہیں کر سکے. کہا یا اللہ معاف کر دے، تیری رحمت ہی چاہیے تھی. یعنی کہ آنکھ اتنی بڑی نعمت ہے، اور مت ان آنکھوں کے ساتھ کوئی اللہ کی نافرمانی والا معاملہ کرنا. نہ قیامت کو پوچھا جائے گا ان آنکھاں نال پڑھو قرآن پڑھو حدیث پڑھو تو یا پھر کائنات دا نظارہ کرو تے کنداں ویکھو پویں درخت ویکھو، تانوں کائنات دی ہر چیز ویکھیاں رب یاد آ جائے. اکو جیسے درخت، کدی غور کیتے؟ اکو زمین، اکو پانی، اکو آب و ہوا تے درخت مختلف نے. آئے تسی سامنے پارک سے چلے جاؤ نا تے پارک دے دروازے ایک تو لے کے دوسرے تک چلے جاؤ تے اور زیادہ نہ ویکھو، سجے کھبے جڑے درخت لگے نے نا انہوں نے ویکھ لو. کوئی درخت چھوٹا ہے، کوئی وڈا ہے، کسی دا پھل میٹھا ہے، کسی دا کوڑا ہے، کسی دے پتے چوڑے، کسی دے چھوٹے. یہ اللہ دی پیداوار ہے. وہ کون ہستی ہے جن نے ایک ہی زمین، ایک ہی جگہ، ایک ہی آب و ہوا اندر مختلف درخت پیدا کر دیتے ہیں؟ انہا مطلب ہے وہ اللہ دی ذات ہے جنہیں ساری چیزاں کائنات دیاں بنائیاں، زمین بنائی، آسمان بنایا، جنگل پہاڑ. یہ اکھاں نال مشاہدہ کرو کہ اللہ سونے یہ تو ساریاں تیریاں نعمتاں نے، تو سانو مہربانی کر تے سانو دین دی سمجھ تے فہم عطا کر. اس آنکھ میں سے نکلنے والا ایک قطرہ تیری جہنم کو جنت میں تبدیل کر سکتا ہے. حدیث میں آتا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس آنکھ میں سے اللہ کے ڈر سے ایک آنسو کا قطرہ نکلے نا، وہ قطرہ زمین میں بعد میں گرے گا، اللہ اس بندے کی زندگی کی ساری خطاواں پہلے معاف کر دیں گے. اس واسطے اس اکھ وچ حیا پیدا کرو تے انہاں اکھاں نال رب نو رو رو کے منایا کرو. جدو انہاں اکھاں چوں آنسو آندے نے نا تے اللہ نو بڑا رحم آندا ہے. اللہ کہندے نے سونیا تو آ گیا نا 80 سال دی عمر اندر، 70 سال دی عمر اندر، تیری اکھ وچوں نکلن والا ایک آنسواں دا قطرہ انہیں تیری جہنم نو جنت میں تبدیل کر دیتا ہے. اور میں اللہ اعلان کرنا، اگر تو سچے دل نہ رو پے توبہ کر لئی میرے دربار تے آ گئے، میں صرف معاف ہی نہیں کراں گا، الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سیئاتہم حسنات. اے میرے بندے، اگر تو سچی توبہ کر لئی تے ان اکھاں چوں تیرے آنسو نکلائے، میں تے او رب اتنا غفور الرحیم ہاں، میں صرف معاف ہی نہیں کراں گا، تیری ساری زندگی دے گناہاں نو نیکیاں چ بدل دیاں گا. یبدل اللہ سیئاتہم حسنات. قرآن کہہ رہے ان آنکھوں میں حیا پیدا کرو. کئی چھوٹی عمر چ رہ کے بھی باحیا ہوندے نے تو کئی بڑی عمر چ جا کے بھی اکھاں چ حیا نہیں ہوندا. آنکھوں میں حیا بڑی چیز. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے پتہ نا، حدیث میں آندا ہے نبی پاک دی اکھاں وچ اتنا حیا سی، اونی کماری لڑکی وچ بھی حیا نہیں ہوندا جنہ اللہ نے نبی پاک نو حیا عطا کیتا ہے. اللہ اکبر. اللہ فرماتے ہیں آنکھوں کے بارے میں پوچھا جائے. آنکھیں بڑی نعمت ہے. ان السمع والبصر، اور کان، یہ جو کان ہے نا، یہ کان بھی اللہ کی بڑی نعمت ہے. جو ہے نا بندہ کنوں میں بولا کوئی نہیں ہے بولا ہے یار کیتی ہو گلا، وہ خیر ہے لوگ ٹسکرا کر دیں یہ کہڑا سنیندا ہے بولا ہے. وہ ساڈے نا تھوڑے جو گھرے کو جاندا کہ نہیں، آفت ہاشم ہوندے سن نبی نے، راجوال شیخ صاحب بھی رہے نے، ساڈے دوروں نیڑوں عزیز بھی سن. آفت ہاشم صاحب شاید تھوڑے ذہن چ وہ اچھے آدمی سن. انہوں دی وہ اکھاں تو نبی نے تے شادی ہو گئی ایک بولی عورت نال، انہوں اکھاں جو نظر آ رہا سی سنیندا کو نہیں سی، تے انہوں نے سنیندا سی نظر نہیں سی آ رہا. وہ ایک دفعہ ماڑی جی کوئی لڑائی ہو گئی تو انہوں دی جی بیوی سی وہ درخت کے اتنے چڑھ گئی، وہ بازا ماری جائے تو انہوں سنیندا کچھ نہیں سی، انہوں دیستا کچھ نہیں سی، وہ ڈنڈا پھڑ کے جنج کیتی جان وہ بازا ماری جائے. وہ یہ بھی بس اللہ دی حکمت ہے، ویکھو کڈی وڈی نعمت ہے. انہیں زندگی تے گزار لی ہے لیکن مشکل ہوندی. یہ اکھاں بھی رب دی نعمت نے تے کان بھی رب دی نعمت نے.
इतनी अजीम नेमत। तो जे कन्ना तो सुनींदा ही ना हो तो बंदा परेशान हो जाता है। अल्लाह ने क्यामत वाले दिन पूछने इन्हां कन्ना दे नाल गाने ते सरंगियां ते बाजे ते अल्लाह नूं नाराज करने वाली चीज़ां तो नहीं सुनता रहा, किते गैर महरम औरतां दे नाल चस्के लै लै के ते गल्लां तो नहीं करता रहा। इन कानों के बारे में हिसाब होगा। हाँ, तेरे इन कानों के अंदर कुरान और हदीस की आवाज़ जानी चाहिए। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अजमत वाले कान सन। हदीस में चाहता जो गुजरते ना तो मौसीकी की गाने की आवाज़ आती तो आप सरकार उंगला दे लेंगे कन्ना में, तो जो तक आवाज़ खत्म ना हो जाती आप बाहर ही ना खड़ते। इतना आप पाबंदी कर दे। अल्लाह ताला सानू भी इस नेमत की कदर करने की तौफीक दे। तो तीसरी और अज की दरस की आखिरी बात है दिल। अल्लाह ने फरमाया दिल के बारे से भी, क्योंकि दिल मरकज है ना। मेरे और तुहाडे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐ मेरी उम्मत दे लोगो, अत्तकवा हाहुना, अत्तकवा हाहुना, अत्तकवा हाहुना। ओ कायनात दे लोगो, ये तकवा जरा अल्लाह नू मतलूब है। रोजे अंदर, नमाज अंदर, हज अंदर, ज़कात अंदर अल्लाह को तकवा ते डरना है मतलूब है। तो नबी पाक फरमाते ने ये तकवा रब ने रखिया ते दिल विच। तकवे का मुकाम की है दिल। व अशारा व युशीर इला सदरी, आपने दिल की तरफ इशारा किया, फरमाया कि लोगों तकवा यहाँ है। और ये भी फरमाया कि जिस्म में एक बोटी है, अगर वो सही हो जाए ना तो सारा जिस्म सही, अगर वो खराब हो जाए तो सारा जिस्म ही खराब। वो किसी ने गल कही सी, किस मकसद वास्ते, बाकी दी गल्लां छड्डो, दिल साफ होना चाहिए। तो जे दिल साफ ही नहीं तो ढिडों बंदा गवा ही ना तो फायदा की। कई बंदे जफियां पाई जाते हैं, दिल साफ नहीं। आओ जी सरदार जी की हाल, कुट के जफी पाई तो दिल में खोड़ है ना। ये दिल और सीना साफ रखे, जिमें मेरे सोने नबी दा सीना सी ना, पाक साफ बलौरी सीना, जिस विच हसद न कीना, ताकत वाले डोले रुस्तम असफंद वांगू, सोहना नबी दा चेहरा चौदहवीं दे चंद वांगू, कालियां जुल्फां लटकन रेशमी कमंद वांगू। ऐ जरा दिल है ना, ये रूहानी लिहाज नाल भी ठीक होना चाहिए, जिस्मानी लिहाज नाल भी। ये बंदे का दिल च वाल कदा खराब हो जाए तो कितनी परेशानी होती। दुआ करो, मैनू याद आ गया साढ़े प्रिंसीपल रिटायर हो गए ने, मोहम्मद सईद भट्टी साहब, कोट रुकनदीन दे। उन्होंने बेचारे को अचानक मसला बनया तो उन्हों का बकायदा बाईपास होया। बड़ा वड्डा मरला होंदा है। दुआ करो अल्लाह उन्होंने मुकम्मल तंदुरुस्ती अता करे, जिन्ने भी बीमार ने। लेकिन दिल का मसला तुसीं वेखो, एक वाल भी अगर पवाना पै जाए तो कितने पैसे लगते हैं? क्यों जी, लखां की गल है ना। 2.5 लाख फरमा रहे ने इस्माइल साहब, तो रब ने पैसे तो नहीं लाए? क्यों जी, लै ने पैसे मुफ्त में। तो फिर जरा रब ने दिता हो या मिलता भी नहीं कितों। तो ऐ जी अख है ना, अल्लाह अकबर, जाओ कायनात च मैनूं कोई डॉक्टर बहा दो इहो जिहा जिहड़ा इहो जी अख दे सके। नहीं दे सके। वो सर्जरी करके ना तो प्लास्टिक की अख पा देंगे ने, माशाअल्लाह ला कुव्वत इल्ला बिल्लाह। सर्जरी करके प्लास्टिक की अख पा देंगे ने, उहदे चों नज़र कुछ नहीं आता, वेखण नूं अख लगदी लेकिन नज़र। जे कुदरत वल्लों एक अख हो जाए कानी, जमा हो के आ जाए पीरां दी ढानी, ते दुनिया दे पीरां दा लग जाए मेला, गुरु सारे आ जान हर गुरु दा चेला, ते सारा जोर लावे अकेला अकेला, कदी बन सके ना एक अख दा डेला। अगे जरा सुनो, जे नकली डेला कोई बना भी देवेगा, उनदे विच कुछ भी नजर नहीं पवेगा। और जिन्ने तेनू अगे जरा गौर कर, जिस रब ने जिन्ने तेनू मुफ्त च ये सब कुछ अताया, तू एहसान उनदे दा की मुल पाया। सोचा करना,
اکھاں رب نے دتیاں نے، پیر رب نے دیتے نے، ہاتھ رب نے دیتے نے، جسم تیرا کیڈا سونا حد نہ کوئی، اشرف ہے سبنا تو ود نہ کوئی، ہاتھ نک کن منہ بنائے رب نے، دل جگر پھیپھڑے سجائے رب نے، سبحان اللہ، دل جگر پھیپھڑے سجائے رب نے، زبان تائیں بولنے دا ول دسیا، دماغ تائیں سوچنے دا حل دسیا، ہاتھ پیر قد قامت، ہاتھ پیر قد قامت ویکھ لو ذرا، اکو جہ بنائے ایک برحق خدا، اے دوویں انگلاں ادھر لیا برابر نے، اے دیکھو نا، یہ بھی ہو سکتا سی بھی ایک ہاتھ بڑا ہوندا ایک چھوٹا ہوندا، چنگا نہیں سی لگنا، ایک اکھ وڈی ہوندی ایک چھوٹی ہوندی، لوکاں جین نہیں سی دینا، ایک کن وڈا ایک چھوٹا ہوندا، مشکل بڑی آنی سی۔ میرے رب نے اکھاں بھی دتیاں سونیاں برابر، کن بھی برابر، تے ایویں آرٹیفیشل نہیں، نظر بھی آندا ہے، سنیندا بھی ہے، تے اسی تے ساری زندگی سجدے چ پیر یہ تے حقدار نہیں ہو سکدا۔ ہاتھ پیر قد قامت ویکھ لے ذرا، اکو جہ بنائے ایک برحق خدا، تیرے لیے زمین نو بنایا سجنا، فرش کیڈا سونا ہے سجایا سجنا، نیلا آسمان چھت پائی رب نے، تھما تو بغیر ہے سجائی رب نے، چند سورج تارے کنے سونے لگ دے، آپس وچ کدی بھی نہیں او وج دے۔ اللہ فرماندے نے میرا حکم من دے او صبح شام نے، پر تیرے لئی بنائے ہوئے او غلام نے، دوستو قیامت دا دیاڑا جدوں آمنا، میرے سونے اللہ نے ہے فرمامنا، مینوں راضی کرن لئی بھی میرے بندیا، نیکی کیڑی کیتی ذرا مینوں بھی دکھا۔ دعا کرو اللہ سانو اپنا سچا فرما بردار بنے، تے اللہ ساڑیاں اکھاں چ حیا پیدا کر دے، انہاں اکھاں نال اسی نظارہ ویکھیے، قرآن پڑھیے، حدیث پڑھیے، تے راتاں نو رو رو کے رب نو منائیے، انشاءاللہ یہ ہوئی اکھاں جنت جان دا سبب بن جان گیاں۔ دل اللہ ساڑا صاف کر دے، دماغ درست کر دے، تاکہ کل نو قیامت نو اللہ دے سامنے پیش ہوئیے، تے اللہ ادھروں ملاقات ہوئے، تے ادھر اللہ کہن جا میرے بندے تو سیدھا جنت چلا جا۔ تے اے بڑی عظمت والی بات ہے، اللہ عمل دی توفیق دے۔ بیماراں واسطے، پریشان لوگ واسطے دعا کر لو، خاص کر فلسطین دے مظلوماں واسطے۔ یقین جانو ہمت نہیں رہی ہون او تصویراں ویکھن دی، ویڈیو ویکھن دی، اتنا ظلم، اتنی زیادتی، اتنی بربریت، تے دوسری طرف اتنی بے حسی۔ یا اللہ تو سانو معاف کر دے۔ اینے مسلماناں دے ممالک ایٹم بمب میزائل کادے واسطے نے کہ تہاڈیاں اکھاں دے سامنے ایک مسلمان تے ظلم ہو رہا ہے، ستم ہو رہا ہے۔ اسرائیل جیسا بدماش اور امریکہ جیسا بدماش کھل کے مسلمانوں تے ظلم و ستم واسطے میدان سے نکل آئے نے، تے سانو پتہ نہیں کی ہو گیا ہے۔ دعا کرو اللہ ساڈے اندر غیرت اور حمیت پیدا کرے، اور ساڈے سپاہ سالار اور حکمراناں نو اللہ ہمت عطا کرے۔ انشاءاللہ پوری قوم جہاد واسطے انہاں دے پیچھے کھڑی۔ اللہ انہاں مظلوماں دی مدد فرما۔ او اللہ کو دعا کریے، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم۔ اے میرے اللہ ساڑا بیٹھنا قبول فرما لے، سننا سنانا قبول فرما۔ یا اللہ اس بیٹھنے نو قیامت والے دن ذریعہ نجات بنا۔ اے میرے اللہ اپنے نبی دی امت تے رحم فرما، اللہ جی اپنے نبی پاک دی امت تے رحم فرما۔ یا اللہ فلسطین دے مظلومہ دی مدد فرما، ظالمان نو نیست و نابود کر دے، انہاں نو تباہ و برباد کر دے، فلسطین دے مسلماناں نو فتح عطا کر دے۔ یا اللہ تو بدر اندر 1000 دے مقابلے اندر 313 نو فتح عطا کر سکنے، اللہ تو اج فلسطینیاں نو مظلوماں نو بھی فتح عطا کر دے، اللہ تو انہاں دی مدد فرما، ظالماں نو نیست و نابود فرما۔ یا اللہ اپنی رحمت نہ سن سب نو معاف فرما دے، ساڑے حال تے رحم فرما، بے اولاداں نو نیک اولاد عطا فرما۔ یا اللہ جنہاں کو اولاد بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا، رب اغفر ورحم انت خیر الراحمین۔ یا اللہ جتنے بیمار نے سب نو شفا کاملہ عطا فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے سب نو معاف فرما، اللہ جی ساڑے والدین تے رحم فرما۔
یا اللہ جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دے والدین نو معاف فرما، انہاں دے والدین زندہ نے خدمت دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ ساڈیاں مشکلاں آسان فرما دے، تنگ دستیاں دور فرما دے، رحمتاں ہی رحمتاں فرما دے۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔